کانوں نفرت کرنا سونیا انہاں تو کانوں نفرت کرنا اور کیوں بور سمجھنا سونیا اے تیاں پرائے کراچے بیٹھیاں ہون تے ماں باپ ماڑا ہوئے نا انہاں نو تامی ماپیاں دی بڑی فکر ہویا کر دیئے اے کدے کدے انج بھی کر دیا نے اپنی ماں باپ پتر تو چنگا سلوک نہیں کر دے تے آن دیئے تے ماپیاں واسطے توفے لے کے آن دیئے کتے اپنی ماں دا سوٹ لے آن دی کتے اپنے باپ دی پگڑی لے آن دیئے کیونکہ اس دینوں فکرہ پڑیاں نے غور کرنا وہ اس مسوم پھولنوں قتل کرنے والے ظالمہ تو آڑے علم دے اندر میاں والی دا علاقہ ہے میاں والی دے علاقے دے اندر ایک نوجوان ہے ایک جناب دا نکاح ہویا ہے اللہ نے امیداں لائیاں اللہ پاک